پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائن پھلاں دیاں ہوندیاں کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائن انہاں دی رنگت تک تک کے انہاں دی رنگت تک تک کے پئی ہوندی دنیا فینے دو پھل میرے نبی دے ہیں دو پھل میرے نبی دے ہیں او دوویں نبی جی دا چین تڑپ جائیں جے سمجھ آوے دے دو پھل میرے نبی دے ہیں او دوویں نبی جی دا چین ایک پھل دا نام حسن یارو دوجے پھل دا نام حسین ایج نہیں دوبارہ جملہ پیش کرنا دو میں ہاتھ چوک کے سبحان اللہ کیا جے جڑا سینہ حسن سینہ حسین رضی اللہ تعالیٰ عنہ مادنال پیار کردہ محبت کردہ دو پھل میرے نبی دے ہیں او دوویں نبی جی دا چین ایک پھل دا نام حسن یارو دوجے پھل دا نام حسین ایک اور بڑا پیارا پھول لے سناوا ہونا دی گل حبشے دا ہے کالا رنگ تے حبش دے رہن والا میں بیدار کر رہا تاکہ استاد محترم دا خطاب توجہ نال سماعت فرماؤ کالا رنگ تے حبش دے رہن والا کیتا پیار بلال نے دل لا کے کلمہ چھڑ دے بلال نو کہن کافر پتھر مارن تلیاں چکل لا کے کلمہ چھڑ دے بلال نو کہن کافر پتھر مارن تلیاں چکل لا کے آکھیا بلال میں کلمہ نہیں چھڑنا سینے دا زور لائی بڑا پیارا جملہ ہے آکھیا بلال میں کلمہ نہیں چھڑنا تسی ویکھ لو اپنا ٹل لا کے تسی ویکھ لو اپنا ٹل لا کے او حسن بلال دا رب بنڈ دیتا ہر سونی صورت تے دل لا کے شمع کول رہ کے جیڑے رہن زندہ سانو اونا پتنگاں دی لوڑ کوئی نہیں توڑ دیون جو استاد جی توڑ دیون جو شریعت دیاں حدانو سانو اونا ملنگاں دی لوڑ کوئی نہیں دل ہووے جے ہاں دل ہووے جے بلال دے دل ورگا دل ہووے جے بلال دے دل ورگا میرے مولا نو رنگاں دی لوڑ کوئی نہیں میرے مولا نو رنگاں دی لوڑ کوئی نہیں خالق کائنات دی کرم نوازی اللہ رب العزت دا احسان فضل و کرم اور وہ بڑا مہربان الحمدللہ محفل سج گئی اجتماع دا سما نظر آ رہا ہے اور بڑی دور دراز تو پروانے آئے نے آؤ پھر خالق کائنات دی حمد پڑھیے پھر حضرت شیخ صاحب دا خطاب شروع کراواں خالقاں تیریاں نے سب مہربانیاں مالکاں تیریاں نے سب مہربانیاں مولا تیری شان نرالی
نبی ولی سب تیرے سوالی اللہ تیری شان نرالی نبی ولی سب تیرے سوالی جیڑا تیرے در تے آوے کدی نہ موڑے اس نو خالی اسی جدوں دی ہوش سنبھالی اللہ تیرے در تے سوالی جیڑا تیرے در تے آوے کدی نہ موڑے اس نو خالی غیرہ دے در اسا جاڑا نہیں ہو غیرہ دے در اسا جاڑا نہیں ہو خیرہ تو ہی پانیاں مالکاں تیریاں نے سب مہربانیاں خالقاں تیریاں نے سب مہربانیاں مولا تیری شان نو ویکاں جگتے کل جہان نو ویکاں اللہ تیری شان نو ویکاں جگتے کل جہان نو ویکاں توجہ اللہ تیری شان نو ویکاں جگتے کل جہان نو ویکاں جیڑ دین تو قرباں ہو گئے صدیق عمر عثمان نو ویکاں مولا تیری شان نو ویکاں مولا تیری شان نو ویکاں جگتے کل جہان نو ویکاں جیڑے دین تو قرباں ہو گئے صدیق عمر عثمان نو دیکھاں شان نبی دیاں بیویاں دی اللہ تیرے قرآن چ ویکاں مومناں دیاں ماواں نے مومناں دیاں ماواں نے نالے جنتاں دیاں رانیاں مالکاں تیریاں نے سب مہربانیاں خالقاں تیریاں نے سب مہربانیاں مالکاں تیریاں نے سب مہربانیاں توجہ فرماؤ پیسے پواں رہن دیو سبحان اللہ دی چھل پا دیا جے اللہ سونا توفیق تو دے وے سونے دے شہر میں مکے جاواں نا اتنے ٹھنڈے ہو ساڑھے استاد محترم لاہور تو لمبا سفر کر کے آئے نے انشاءاللہ جاندار شاندار خطاب ہونا ہے میں چاہنا تسی بیدار ہو جاؤ سنن وہاں سے تیار ہو جاؤ توجہ اللہ سونا توفیق تو دے وے سونے دے شہر میں مکے جاواں اللہ سونا توفیق تو دے وے سونے دے شہر میں مکے جاواں مکے جا کے تے حرم دے اندر ادھر میری طرف دیکھے آجے مکے جا کے تے حرم دے اندر کعبہ پاک تے چکر لاواں مکے جا کے تے حرم دے اندر کعبہ پاک تے چکر لاواں ملتزم نال سینہ لاگے رو رو تینو عرض سناواں ملتزم نال سینہ لاگے رو رو تینو عرض سناواں حجر اسود نو چم چم کے معاف میں اپنے گناہ کراواں صفا تے مروہ دی سائیں کر کے حاجرہ پاک دی سنت اداواں صفا تے مروہ دی سائیں کر کے حاجرہ پاک دی سنت اداواں رج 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 پیواں زمزم رج رج پیواں زمزم کر دے مہربانیاں مالکاں تیریاں نے سب مہربانیاں خالقاں تیریاں نے سب مہربانیاں یہ سانو تعلیم کہنے دیتی آمنہ دلال محمد گونج پا دیو پیار نال محمد صلی اللہ علیہ وسلم جیڑا جملہ پڑھن لگا میرا کیتا ایمان ہے جنہیں ہن تک سبحان اللہ نہیں کہیں انشاءاللہ سچی بان کھڑی کر کے سبحان اللہ کہیں گا مدینے نال سانو بڑا پیارے سارے نہ بولے آجے جنہوں پیارے سجاد چک کے بولے مدینے نال سانو بڑا پیارے ستا جتھے رب دا یارے اجے مزہ نہیں آیا حال گون جانا چاہیے دوبارہ جملہ پیش کراں مدینے نال سانو بڑا پیارے مدینے نال سانو بڑا پیارے ستا جتے رب دا یارے
اچھا یارو گل سنو میرا کیتا ایمان ہے جویں تسی اللہ دی توحید نو منن والے ہو مصطفیٰ علیہ السلام دی ختم نبوت دے نوکر ہو صحابہ کرام دے پروانے ہو پتہ جنا محرم الحرام دے مہینے اندر سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی شان پاک دے اندر ہردہ سرائی کیتی گئی ہے نازیبا الفاظ بولے گئے نے ان جملہ آن لگا سیدنا صدیق دی عظمت دا جملہ آن لگا پیارے فاروق دی عظمت دا ان تسی بے کے سبحان اللہ نہیں کہنی یہ دے سینے اندر شان صحابہ چمک دی دمک دی ہے یہ دا سینہ صدیق دی صداقت نال چمک دا دمک دا ہے وہ کھڑے ہو کے گج کے گرج کے تڑپ کے سبحان اللہ کہے گا توجہ مدینے نال سانو بڑا پیارے ستا جتھے رب دا یارے نال نبی دے صدیق جے ستا نال ہی ستا عمر جرارے اجے مزہ نہیں آیا اللہ دی خاطر ایک منٹ کھڑے رہے اجے دوبارہ جملہ پڑھا اور اللہ دی توفیق خاص نال تسی کھڑے تے ہوئی گئے ہو اور دوویں ہاتھ چک دیا نے تاکہ سما بن جائے روح پرور محفل بن جائے مدینے نال سانو بڑا پیارے مدینے نال سینے دا ٹل بھی لایا جے مدینے نال سانو بڑا پیارے ستا جتھے رب دا یارے نال نبی تے صدیق جے ستا نال ہی ستا عمر جرارے اجے مزہ نہیں آیا تھوڑی جی گل بنی ہے خدارہ پھر سینے دا ٹل لاؤ حضرت شیخ صاحب نو سکون پہنچنا چاہیے مدینے نال سانو بڑا پیارے ستا جتھے رب دا یارے توجہ صدیق دے پروانے تڑپ جیو کھڑک کے سبحان اللہ کے آنے مدینے نال سانو بڑا پیارے ستا جتھے رب دا یارے نال نبی دے صدیق جے ستا نال ہی ستا عمر جرارے نال ہی نال نبی تے صدیق جے ستا نال ہی ستا عمر جرارے اللہ تو لے جا چل دی مدینے اللہ تو لے جا چل دی مدینے اللہ تو لے جا اسی مہینے اللہ تو لے جا چل دی مدینے دل ہن ساڈا بے قرارے مدینے جا کے تے روزے دے سامنے درود اس پڑھنا کئی بارے پڑھ درود اسی پڑھ درود اسی ٹھنڈا سینے پانیاں مالکاں تیریاں نے سب مہربانیاں خالقاں تیریاں نے سب مہربانیاں رازقاں تیریاں نے سب